جٹ بڑا بڑا ہو گیا تے اپنی اپنی میتاں پچھان کے لے جاؤ نہ لوگ آ کے اپنی میتاں لے کر کے چلے گئے ایک بابا مریا تے شام تک وہ دی مسجد پئی رہی ہے انہوں کو جان والا نہیں آیا وہ دی پہچان نہیں کی دی گئی وہ دی پہچان نہیں ہوئی اللہ تے پھر کی کیتا ہے شام لوگ رل کر کے آپس اندر پیسے کٹھے کیتے ہیں کسی نے 100 روپیہ دیتا کسی نے 50 روپیہ دیتا اس بابے نے کفن دا کپڑا لیادا کیا ہے پھر بابے نو غسل دیتا ہے پھر بابے نو کفن دیتا ہے تے جنازہ پڑھا کے دفن کر دیتا ہے 4 دن گزر جان تو بعد اس بابے دے پتر لبدے پہنچے نے تے پتہ لگا ہے اور جس بابے دے کفن واسطے پیسے اکٹھے کیتے گئے سن او بابا 15 مربیاں دا مالک ہے او بابا 15 مربیاں دا مالک ہے اتھے 15 مربیاں دا مالک مریا ہے چند دا جناب کفن پا کے مریا ہے اللہ اکبر اللہ میرے پیر مانا دا تے جائیداداں دا کوئی بھروسہ نہیں ہے مال بندے دا دشمن ہے اللہ اکبر اللہ نہ مال کر بارشاں دا اللہ اکبر فارس سمیہ بارشاں فرماندے نے اللہ فارس شاہ نہ مان کر براستاں دا فارس شاہ نہ مان کر براستاں دا فارس دا فارس کر کے ماردا اے فارس دا فارس کر کے ماردا اے رب جدوں ماردا اے اودوں لا وارث کر کے ماردا ہے مریا 15 مربیاں دا وارث سارا دن میت دھوپے پئی رہی ہے 15 مربیاں دا مالک مریا ہے سارا دن ڈیڈ باڈی جناب اوتھے دھوپے تے گھٹے وچ پئی رہی ہے 15 مربیاں دا مالک 15 مربیاں دا وارث ہو کر کے دنیا تو ٹر گیا ہے پھر من نہ